حالات ایڈے خراب ہن نا، گھر دے سرکل نہیں چلدے، مہنگائی اتنی ہے، بندہ ونجے تاں کیہڑے پاسے ونجے؟ جیہڑے پاسے ونجے، 20 دی شے 40 دی، 40 والی 100 دی۔ بڑے پریشان آں یار، پتہ نہیں کی کراں، کیہڑے پاسے ونجے بندہ۔ ہاں یار، اج تاں کوئی بندہ آ ویندا نا، کوئی کہے تاں کوئی مشورہ لئیے۔ اج بندہ ہی کوئی نہیں پیا جھلیندا۔ آویں نا پتر اوئے۔ چاچا گھوٹو۔ او بسم اللہ، چمکیلا، خیر ہے؟ الحمدللہ چاچا، سنا کیویں بیٹھا ہیں؟ او یار، گل اے۔ ہاں۔ حالات تاں تیرے سامنے نیں۔ ہاں، حالات تاں خراب ہن۔ مہنگائی کیڈی ہے؟ ذرا اتوں ہو، اتوں ہو۔ مہنگائی ویکھ پیا کیویں ہے؟ ہک میں تیری سندا چاچا، ساری سندا، توں ذرا اچا ہو۔ جی باؤ نا۔ ہاں، کجھ ہی با، ہک پتہ تسلی نال گل سننی ہے۔ اچھا، ہن گل مینوں شروع توں دس۔ شروع توں؟ ہاں۔ گل سن میری۔ ہاں۔ آ بھیڈاں ویکھ پیا۔ شروع توں، شروع توں گل دس۔ مڑ مٹھو۔ ہاں، مٹھو دس۔ بھئی گل شروع کتھوں ہوئی ہے، بھئی کئی پریشانی ہے، اتھوں دس مینوں۔ مٹھو اے ہے میاں، حالات بڑے خراب ہن۔ نہ، جیویں تساں گل شروع کردے پئے آوے، میں توں ٹپاں۔ اچھا، اچھا، اٹھو۔ ہاں، او گل شروع کر۔ ہاں۔ او گل اے ہے۔ ہاں۔ حالات دا شکوہ بیٹھا کرنا پیا، مہنگائی ہے، حالات بڑے خراب ہن، گزارے ہوندے نہیں پئے۔ ہاں۔ ہاں۔ او تے تہاڈی گل ہے نا ٹھیک۔ اچھا۔ گل شروع توں کرو بھئی میں اتھوں ٹپاں، میں نہ وی تساں مینوں سڈیا ہے۔ او کیہڑی گل ہے، او شروع توں گل کرو۔ ہن مڑ شروع توں کراں؟ ہاں، تے میں جو ٹپا وینا، تساں کہ چمکیلا اورے رک۔ او میری گل سن نا، میں تینوں بیٹھا نا۔ تساں جو مینوں آکھ لیا ہے، تہاڈی گل دی مینوں سمجھ آ گئی ہے کہ آ گئی؟ ہاں۔ اچھا۔ لیکن گل شروع توں کرو۔ ہن مڑ شروع توں کراں؟ شروع توں کر۔ او گل سن میری، او تیرا رمبی ریت منہ ہے۔ او کن میں تیرے کرے ہاں، سن سہی۔ بھاویں میرا منہ رمبی جی ہے، بھاویں جو ہی ہے، تساں گل کر لئی اے، دل دی کاوڑ کڈھ لئی اے نا۔ ہاں۔ لیکن گل شروع توں کر پئی، میں اتھوں ٹپدا پیا، تساں میں سمجھ گئے۔ گل شروع توں کر، شروع توں۔ او بڑے حالات دا ذکر بیٹھا کردا، مہنگائی ہے، کرپشن ہے۔ اوئے، اوئے، او تاں تہاڈی گل سمجھ آ گئی بھئی حالات خراب ہن، ہر چیز ہوندی پئی ہے نا۔ ہاں۔ گل تاں شروع توں کر نا، جیلے میں ٹپا تے توں آکھے چمکیلا اورے۔ ہاں، اوکے، بلا تے وج گیا۔ او تینوں مڑ مڑ آہدا بیٹھا بھئی حالات خراب ہن۔ تو بابا میں کیہڑا ڈورا پیا، میں آہدا بھئی حالات خراب ہن۔ ہر بندے دے ہن۔ مڑ مڈھوں۔ مڈھوں توں گل شروع توں کر۔ جیلے توں مینوں سڈیا چمکیلا اورے آ، اتھوں شروع توں کر۔ اس توں اگاں ہور میں پچھے ونجاں؟ ہاں، شروع توں کر۔ اچھا، تے مڑ میں جداں جمیا ہوں نا۔ جداں اتنا ہی پچھے نہ ونج چاچا شروع توں۔ اچھا۔ جتھوں گل آئی، اتھوں کر، بھاویں ہن اگاں ٹور ونج۔ ایڈی گل پچھے ہٹدی ہے؟ ہاں، ہاں، تیری اتنی عمر ہے، توں پچھے ہٹ ہی نہیں سکنا۔ ہٹ ہی نہیں سکدا۔ ہاں، ہن گل اگوں توں شروع کر۔ اگوں توں شروع کر۔ ہاں، شروع کر۔ اچھا، اگوں تے شروع کر۔ ہاں۔ اگوں تے، اگوں تے، چلو میں اگوں تے شروع کراں۔ او کڈے؟ توں آپ نے آکھیا اگوں تے شروع کر۔ او اتھے بہہ تاں سہی او چاچا، پتہ نہیں کی بلا، یعنی کہ گل اگوں شروع کر، توں مینوں اتھے سڈ لیا۔ اچھا، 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 یعنی گل اگوں شروع کر۔ ہاں، گل اگوں شروع کر۔ شاباش۔ ودھارا پا گل۔ ٹھیک۔ او جیہڑا شکور آہی، شکور نوں جاننا؟ او میرا ملویر۔ ہاں، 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 تیرا ملویر۔ تے اوندی گل تے تینوں پتہ ہی ہے اج کل۔ کوئی نہ یار۔ ٹوڈیاں کاراں۔ ہاں؟ جیا۔ اچھا۔ مربع زمین دا لے لیا سی۔ مربع؟ ہاں، گائیاں the form. گائیں the form? جے کارخانہ لوایا سی۔ اے کارخانہ؟ آئل ملاں۔ آئل ملاں؟ میں تینوں آہدا پیا اوندے تے اللہ دے رنگ ہی نہیں۔ اللہ دے رنگ؟ سعودی عرب گیا ہے۔ اچھا۔ ہن تینوں کے مشورہ دینا، ہن توں تاں ونج۔ ہن اے میں دس، او جو گیا سعودیہ۔ ہاں۔ کیتا کے؟ کیتا تے ہن تینوں تاں مشورہ میں نہیں دے سکنا نا، توں ونج نہیں سکنا نا۔ او یار، میں ادھر نہیں ونج سکدا نا۔ ہاں۔ مینوں کوئی اتھوں والا دس تاں سہی۔ او سعودی عرب کیہڑا، پر تینوں دسن دا فائدہ، توں کیہڑا اتھے ونج سکنا ہے؟ او یار، گل سن، میں نہیں ونج سکدا۔ ہاں۔ ہاں، اتھائی مینوں دس تاں سہی۔ او چاچا، دسن دا فائدہ کوئی نہیں، جے توں اتھے ہوویں نا، ونج سنگیا، ول تاں چلو میں گل کراں۔ اچھا۔ چل، ول ہی مجبور کریندا پیا ہے۔ او یار، دس توں، چسکے تے لینے آں۔ آ، چسکے لے۔ پورا تانوں پتہ سارے چپاری تے گھاہ کریندا ہی۔ آ، بالکل گھاہ کریندا بیٹھے۔ گھاہ پٹھا کریندا ہی۔ صحیح گل ہے۔ کتے نیندر آ ویندی اے، ٹاہلی تلے، ککر تلے، شکور سامنے۔ یار، جدوں لگدے اس پیو ہوندا ہے۔ سانبھ ہوندا ہے نا۔ ہاں۔ ایویں اتے سعودی عرب گیا ہے کم کرن۔ اچھا۔ اتے کوئی درخت کھڑا ہی۔ ٹھیک ہے۔ ہوا جو چلی ہے۔ ٹھیک ہے۔ او شکورے نوں غش آئی ہے۔ ٹوپی تانوں پتہ اتے ہر بندہ پیندا ہے۔ ہاں، ہر بندہ، بالکل۔ شکورے ٹوپی چا لاہی ہے۔ ٹھیک ہے۔ ڈھڈ تے چا رکھی تے سانبھی ہے۔ شکورے نوں آ گئی غش۔ اچھا۔ جا شکورا آہدا میں اٹھی جا۔ ساری کیہڑی آہی نا میری ٹوپی ریالاں نال بھری پئی آہی۔ واہ، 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 واہ۔ شکورا سارے کاروبار بھل گئی۔ اچھا۔ شکورا ہن وائیں تے اتھائیں 11 وجے سمدا ہے۔ ٹھیک ہے۔ 4 وجے اٹھی آندا ہے۔ پاکستانی کم از کم 70، 80 ہزار روپے دیہاڑی کماندا ہے۔ روز دا؟ روز دا کماندا کھڑا ہے۔ یار۔ ہن توں تاں نہیں ونج سکدا، تینوں کے مشورہ دیونا ہے؟ یار، میں ونج نہیں نا سکدا۔ ہاں۔ تے اونج گل ہے۔ ہاں۔ چمکیلا، تیری گل چ وزن ہے۔ بس دیکھ لے، وزن ہے، بس میں ہن ویندا پیاں۔ ہے نا؟ میں ول واپسی چکر لیساں، میرا بیلی آیا بیٹھا ہے۔ او خان نہیں متروں۔ ہاں، خان، خان، ٹھیک ہے۔ خان متروں میں ملی آواں ول۔ ٹھیک ہے۔ ہاں، باقی ہن تینوں مشورہ تے دتا ہے، تیری مرضی، کیڑا توں سعودی ونج سکنا، کیڑا شکورے تے بار پاونا ہے۔ اتھاں ہی بہہ، تیری پوری زندگی اتھاں ہی گھلسی۔ گل اے ہے، چمکیلا مشورہ تاں دے گیا، ٹھیک۔ تے میرا دل آہدا ہے، آپاں ایہو کلیہ اتھاں ہی نہ استعمال کریے۔ کوئی ضروری تاں نہیں تے ونجے۔ ہاں، آپاں ایہو کلیہ اتھاں ہی استعمال کرینے ہاں، تے انشاءاللہ وت ویہنے آں، سانوں ہی اگلے دیسن۔ میرا خیال ہے، اے جا ہی ستھری ہے، اتھاں کپڑا وچھائینا چا، تے سائیں پمنا، تے ٹوپی اونجے رکھنا چا۔ ہاں؟ جا ہی بڑی ٹاپ دی، کوئی تمودی ہوسی سہی۔ اے آ۔ لایا چمکیلے، تیری منت تاں ہے۔ آ ٹوپی چ رکھنا ہے۔ اے آ۔ اے آ۔ اے تاں صحیح نہیں۔ او وے تکا صحیح نہیں۔ او تاں آہدا ہئی 2 منٹ ریال آ ویسے۔ اتھے تاں چھیواں منٹ تے وے تکا صحیح نہیں، کوئی سٹ ہی کوئی نہیں گیا۔ چلو، جھٹ ہور سائیں پمنا۔ اے تاں موڑی کاشا نہیں۔ چلو، چمکیلا ٹانا تاں نہیں لیندا، چمکیلا دی گل وچ وزن تے۔ چلو موڑ سائیں۔ اوئے ہوئے ہوئے۔ جا چمکیلیا، او توں تاں آہندا ٹوپی بھری ویسی۔ ہاں، اے تاں او ٹوپی دے وچ کاشا ہی کائے نہیں، خالی دی خالی پئی ہے۔ چلو، ہو سکدا بندے رُدھے ودے ہون، چلو لما پاؤ۔ بابا خیر تے ہے، تلے ستے پئے ہو، تہاڈا گھر بار کوئی نہیں؟ او میرا گھر بار ہے۔ جی۔ ایاں میں ستا، آ ویکھ ٹوپی پئی ہے، ٹوپی، ٹوپی۔ جی جی، ٹوپی تے پئی ہے، لیکن تساں تاں اپنے گھر ونجو نا، ایکوں چائی ونجو۔ او میرا گھر بار ہی ہے۔ جی۔ اے ٹوپی پئی ہے، ٹوپی، ٹوپی۔ ہیں؟ اے ٹوپی میری۔ اچھا بابا، ڈینہہ لاہندا پیا، ٹائم نال گھر ونجو، گندی موسم ہے، ایویں کوئی نانگ نونگ لڑ ویسی۔ اچھا، بار کر، اے ٹوپی، ٹوپی۔ ٹھیک ہے، ایکوں چائی ونجو سائیں۔ ہاں، او ٹوپی۔ لعنت کراں، اس ٹوپی در تاں کوئی ویہدا ہی نہیں، جیڑھا آندا ایاں گلاں کر کے ٹر ویندا۔ بابا ستا پیا۔ بابا خیر ہے؟ ہاں تے خیر میرے، ہور مینوں کے، مینوں بخار ہے۔ تے اتھے کیویں ستے پئے وے؟ آ ٹوپی۔ ٹوپی تاں میں ویہندا پیاں، اتھے سنج بنا کیویں ستے پئے وے؟ ہاں تے میرا گھر بار ہی ہے تے آ ٹوپی، آ ٹوپی ویکھی؟ او بابا، ٹوپی میں ویکھی اے، ساون دا مہینہ ہے، کوئی نانگ وٹھواں تہانوں لڑ ویسی۔ اتھے تساں نہ سمو۔ او لڑسی یا میں نہ لڑسی، مینوں لڑنا نا۔ میں تینوں پہلاں ٹوپی ویکھی؟ او ٹوپی میں ویکھی، میں نا۔ بس ٹوپی، ٹوپی۔ ٹوپی میں ویکھی کھڑا۔ میں تہانوں آہدا پیاں، تساں گھر ونجو، تہاڈا گھر بار ونجو۔ اچھا، ٹوپی۔ او بابا، بابا ہی چل کے گھر ونجو۔ جیڑھا آندا میں نا ٹوپی، تے سارے آہدے گھر ونج۔ میں تے کوئی آندا تے واپس نال میں مک وینا۔ بابا، کیویں جنگل چ پیا کپڑے تان تے؟ ہاں؟ کیویں جنگل چ پیا ہے؟ آ ویکھے ٹوپی ہے، ٹوپی۔ ہاں، ویہندا پیا، بڑی سوہنی ہے۔ سوہنی ہے نا؟ ہاں، اے ٹوپی ہے، ٹوپی، پتہ لگدا پیا؟ بالکل لگدا، پتہ ہے، پتہ ہے، ٹوپی۔ ویکھے نا؟ ویکھی ہے۔ اے ٹوپی ہے۔ جی، جی۔ اے آ ویکھ، اے کیشا؟ ٹوپی ہے۔ اے ٹوپی ہے۔ کے ویکھے کے؟ ٹوپی ہے۔ اے ٹوپی ہے۔ کے ویکھے؟ ٹوپی ہے۔ اے ٹوپی ہے۔ او بابا، ٹوپی ہے۔ اے کیشا؟ ٹوپی۔ ٹوپی ہے؟ ٹوپی، بالکل۔ ٹوپی ہے؟ کھوتی آکھے، ٹوپی آکھے۔ ٹوپی ہے، ٹوپی ہے۔ تینوں میں تاں کھلوتا، ایہہ کیسا؟ ٹوپی ہے بابا۔ ٹوپی ہے؟ ہاں، ہے ٹوپی، ہے ٹوپی ہے۔ ٹھیک ہے، صبح دا ستا، پسلیاں نوں درد ہے۔ اج چمکیلا تاں مینوں لبھدا نا۔ تے ایہدے کول تاں میں پچھ لینا چنگی طرح۔ کپڑا ہی چاہنا، جتی وی، تے جیہڑے ویلے ٹکر گیا، ایہہ تاں میں اج اتھاڑ لال کراں، ایہہ تاں بھیڑ ریت منہ ہے۔ ہاں؟ اوہ ہو ہو، توبہ، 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 توبہ۔ اج چمکیلا تاں مینوں ملدا ہے، تے ایہدے نال تاں میں اج مکا ہی مکا، چنگے مشورے دیندا لوکاں نوں۔ اورا نا، اورا، اورا۔ ایتھے بہہ نا۔ کے چاچا بشیر تینوں تنگ کرے نا، بندہ کوئی کم ہی ویندا پیا ہوندا، میں تیری سناں کھڑا۔ ہک منٹ۔ منجی دی داونی چھک لے۔ ہن کی آکھیا ای؟ بندہ کدے کم ویندا پیا ہوندا، توں ہی میں سڈی کھڑا سانوں۔ تے جیہڑا مسئلہ ساری دیہاڑ سائیں سائیں کے میریاں پسلیاں دکھدیاں۔ اچھا۔ شروع توں گال کر بھئی، کدے بیٹھا رہیا؟ مڑ شروع توں گل کراں؟ ہاں، تے مینوں پتہ کیویں لگسی بھئی کہ توں بیٹھا رہیا؟ او میں تاں اتھے پیا رہیا، وت میں کپڑا چا وچھایا، پہلے تاں بیٹھا رہیا۔ گل شروع توں کر بھئی، کہ میں تیرے کولوں تھی تے گیا۔ میرے دماغ دی پھرکی پئی ہے گھمدی۔ او تیری تاں پھرکی گھمدی پئی ہے۔ آپاں ملے منجی تے، اتھے بیٹھے سے۔ او اگلے پاسے منجی پائی بیٹھا۔ ہاں، ہاں۔ میں اتھوں اٹھی تے گیا۔ اچھا۔ اس توں بعد گل شروع کر۔ مڑ مڈھوں شروع کراں؟ ہاں، تے مینوں ہن کی پتہ لگسی بھئی توں کتھے پیا ویں، ہن مینوں کیا پتہ؟ ساری دیہاڑ جیہڑا میں لما ہویا پیا رہیا۔ والے۔ او بھائی، میں کتھوں منجی توں اٹھی جاں بزرگا، تینوں سمجھ، شروع توں گل دس۔ چھورا، میں تینوں آہدا بیٹھا تمیز نال گل کر۔ میں تیرے نال مڑ مڑ پیار دی گل کر، توں آہنا مڑ شروع، مڑ مڈھوں، مڑ شروع۔ سمجھ نہیں آندی۔ او چاچا، میری گل سن، بزرگا، میں تینوں گل اے پیا کرینا بھئی جے میں منجی تے بیٹھا ہاں۔ ہاں، بیٹھا ہاں توں۔ میں اٹھی تے گیا۔ اچھا۔ اتوں گل شروع کر بھئی، اگاں توں کے کیتا؟ او مینوں کیا پتہ، بھاویں توں لکڑیاں چا آ، گھاہ وڈھ آ، او تیرا کم ہے، توں بھاویں کتنا ہی سام، مینوں ہن شروع توں گل دسیسیں نا۔ او میری گل سن۔ اتھوں شروع کراں؟ ہاں، اتھوں شروع۔ مڑ اتھے ونجاں؟ ہاں، اتھوں آ۔ اے تیرا دماغ ہے یا میں دس اٹھ دا پھر؟ میں تینوں آہدا جگتاں نہ مار، میرے توں ٹائم ہی کوئی نہیں، جے گل پچھنی تے پچھ۔ او میری گل سن۔ ہاں۔ توں مینوں مشورہ دتا ہی۔ کیڑا؟ او تھوڑیو، او تینوں وسر گیا؟ او میں تاں ڈیلی میرا کم ہے علاقے والیاں نوں مشورے دیونا، ہن میکوں پتہ ہی لگے کیڑا تینوں مشورہ دے۔ بڑا شکورا، شکورے والا مشورہ دتا ہی۔ ہاں، تے شکورا گھر ودے، ہن مل لے ونج تے۔ تے آ ٹوپی والا۔ اچھا، او شکورے دی ٹوپی والا۔ او ٹوپی والا تاں رولا کتی بیٹھا موڑا تا مڈھوں، مڈھوں، مڈھوں۔ اچھا، اچھا، یعنی کہ ٹوپی توں لئی ہے شکورے کولوں؟ اللہ تے کھلے، او لئی نہیں، او تیرے حکم دے مطابق جویں آکھیا ہی۔ ہاں۔ اونجے کیتا موں۔ اچھا، یعنی کہ توں ستا رہیا کہ نہیں؟ ہاں۔ ساری چپاری۔ توں آکھیا ریال آوسن۔ ہاں۔ وچ تاں کا شے نہیں آئی۔ آ ویکھ، آ۔ ستا کتھے پیا ویں؟ اوتھے، روڈ تے۔ روڈ تے؟ ہاں۔ او وستی والی جا تے؟ ہاں، وستی والی جا تے۔ کہیں روپیہ نہیں دتا؟ کہیں کا شے سٹی نہیں۔ بس، ہن تینوں مشورہ دیونا ہویا تاں فضول۔ اوئے، آپاں کیڑے علاقے چ رہنے آں، لوکاں نوں ایویں نہیں یقین ہوندا۔ اچھا۔ ٹوپی کسے پائی آئی آ؟ میں تاں کا شے نہیں سٹی۔ میں مشورہ کے دیوے تینوں بندہ؟ او ٹوپی دے وچ 2-4 ہزار پاویں آ، لوکاں نوں پتہ لگیا بھئی اے پیسے لیندا پیا ہے۔ واہ، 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 واہ۔ پہلوں 4000 دے وچ گھتاں۔ ہاں۔ گھت کے مڑ ونجے سائیں۔ تے ڈبل نہ ہوسن؟ ڈبل ہو ویسی۔ تے ڈبل ہو ویسے نا، لوکاں نوں پتہ لگسی نا بھئی اے ٹوپی وچ پیسے پویندے نے۔ اچھا۔ توں مینوں لگدا ایویں پیا رہیا ہیں۔ اے گل مڑ تیری سچی ہے، جیڑھا آندا ہی لکھ ویندا ہی۔ ہاں۔ انہاں نوں کیا پتہ بھئی اے ٹوپی کہیں ہے؟ ہاں، انہاں نوں کیا پتہ بھئی اے لنڈے دی ہے، کہیں بلا ہے۔ ایندے وچ کچھ پا۔ ساڈے کیڑھے بندے ہن نا، ہاں، اپنے، ہاں۔ او دیکھ تے یقین کریندے نے۔ انہاں نوں پتہ لگسی نا وے پیسے پین، او سمجھدن ہو سکدا ہے چاچا بیمار ہووے، چاچے دے گردے فیل ہووے۔ کوئی بیماری لا لو، جے مجبور ہے کیوں پئی ہے، او پیسے وچ سٹیسن۔ توں ایہو حربہ کر تے ڈیکھ، ول مینوں دس۔ تے ہک بئی گل ہے، جیلے پیسے وچ پاونے نا توں، تے سامنا توں شکورے تے رہ، تینوں پتہ سر ہووے ہی نہ، توں غش چ آ ونجے، لمبی لمبی غش چ۔ چمکیلیا، گل سن میری۔ ہاں۔ اگے ہی تیری گل چ وزن ہائی۔ ہاں۔ تے میں ساری دیہاڑ اوتھے گل ہی۔ تے ہن گل چ وزن کائے نہیں؟ تے گل چ ہن ہی وزن ہے۔ دیکھ لے۔ یا میں پوری انجے موت دے منہ چ لگا گیوں۔ ہاں۔ تے یا ٹوپی بھری گئی۔ ٹوپی بھری گئی، لکھاں چ کھیڈسیں۔ لکھاں چ تے ساری چپاری ترٹی منجی تے پیا ہیں۔ اسلام آباد ول میں تیکوں گھن جلساں۔ ہاں۔ کراچی گھن جلساں۔ توں چپ کر، اک واری سٹارٹنگ تاں کر۔ اچھا۔ ہاں۔ پیسے شیسے ہن تیرے کولوں؟ او میرے کول کتھے نہیں، ہووے نا تے میں پیا رہواں۔ بس، توں غریب وی سوچ اے تیری بھئی۔ کدوں لیسیں توں پیسے؟ بڑا کہیں توں منگنے آئے۔ تینوں کوئی دیندا بھلا؟ ہاں، تیرے کول کوئی نہیں۔ او میرے کول پیسے کائے نہیں۔ او میری گل تاں سن، میں سارے چپاری لوکاں نوں مشورے دینا۔ کوئی چاہ پلانا، کوئی بوتل پلانا، میرے توں کجھ شے کائے۔ او نہیں، نہیں، تیرے کول۔ ول ݙیکھ۔ او تیرے کول ہونے آ۔ چاچا گھوٹو، تینوں تاں مشورہ دیوݨا ہی بیکار بندے دا کم ہے۔ چھوڑ پراں۔ او کائے نہیں میرے توں پیسے۔ او پراں چھتا تھیا کھڑا ہے۔ یار، گل تاں چمکیلے دی ٹھیک ہے۔ پیسے منگنا پپو بلوچ کول، میرا بیلی۔ اوہدے کول پیسے لینا، اوہدے کولوں لینا 2000 روپیہ۔ ہاں؟ تے رکھساں وچ، اوہنوں آکھساں 2000 دے چا تے شامی 4 تینوں میں دیساں۔ ہاں؟ پپو کول پیسے ہوسن۔ بائے دا بندوبست کرے نے ہاں۔ واہ چمکیلا واہ۔ او میں تہانوں مشورہ دتا چاچے گھوٹو نوں۔ تے چاچا گھوٹو کو کم نوں شروع تھی گئی ہے۔ اللہ کڈݨ ہی دیندا، چھپر پاڑ تے دیندا۔ اے ہن 2000 منگے تے سہی، دیہاڑی چمکیلے دی لگسی، میں لک تے باہنا۔ کتھے باہواں؟ او سامنے باہنا۔ اے کہ نوکر نوں آکھن پٹھے وڈھ، اے کیویں وڈھیندے؟ سارے اتوں اتوں لوپرے پئن، اے ویکھے نا۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے جی؟ پپو خان، خیر ہے؟ ٹھیک ہے بابا۔ یار، تیرے واسطے کم پے گیا۔ او کی آ؟ روپیہ 2000 دے چا مینوں۔ اچھا۔ تے شامی 4000 لے لے میرے کول۔ او کی؟ یار، تینوں آہدا پیا میں، 2000 دے چا، تے شامی 4 لے لے، کوئی گل ہے؟ ڈولا ہک ہور ہے نا۔ کی آ؟ تے اعتبار ہی کوئی نہیں مینوں۔ یار، میری گل سن، او زمانہ وگ گیا۔ ادھار دی ماں نہیں مر گئی۔ اس آکھیا، اے آ گھوڑا تے او میدان۔ نہیں، 2 دیواں تے 4 دیسیں تے اے کی چکر ہے؟ او یار، میری گل سن، توں 4 لینا ہے۔ توں 4 لینا ہے۔ ہاں۔ تے 2 دے۔ چلو، کچھ چن کرے نے۔ ہاں، دے 2۔ گل سن میری۔ اچھا۔ توں مینوں پیسے دے۔ ہاں۔ ہاں؟ ہاں۔ جیہڑے ویلے 5 وجن۔ ہاں۔ بالکل توں لگا آویں۔ ایتھوں آ کے میرا گریبان پھڑ لے۔ اچھا۔ تے آکھیں ایتھے مینوں پیسے دے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، چلو۔ وپار ہے نا۔ دینا ہاں میں پیسے۔ ہاں۔ 5 وجے میں آ کے لے لیساں پیسے۔ یار، میں تینوں پیا نا آ کے توں میرا گریبان پھڑ لے۔ آ گن لا۔ ہن تاں پورے نا؟ پورے 2000 ہے۔ 2، یار، تیرے تے کوئی بے اعتبار۔ ہاں، ٹھیک ہے۔ ہاں، ٹھیک۔ مینوں اگے ہی پتہ ہی، پپو بلوچ جیہڑا نا، بڑا لالچی ہے۔ ویکھ، لالچ دتا تے کیویں پیسے کٹے سو۔ دیر ہی نہیں سو لائی، نہیں ہتھ گھتے تے آہدا، "اے لا۔" رستہ تاں ایہو ہے۔ تے راہ ہی تاں آپدا، بندے اتھوں امسن ویسن۔ میں نا اسے جاہ تے چادر گھتنے ہاں، اتھاں ہی وچھائینے ہاں تے اتھاں ہی لمے ہونے ہاں، کیونکہ اتھے شام تائیں تقریباً رش ہی رہندا۔ ہاں، اے آ، اے چادر گھتنے ہاں ایتھے، تے اے آ، ایتھے لمے ہونے ہاں تے جیویں چمکیلے آکھیا ہی نا، گل ایہدی سچی ہے۔ وچ کاشا نہ ہووے تے کیہڑا بندہ بہوں کاشا رکھدا ہے؟ ہاں؟ انہاں نوں کیا پتہ بھئی ٹوپی کیہی پئی ہے؟ ٹوپی، ٹوپی، ٹوپی۔ اے آ ٹوپی ہو گئی۔ تے اس آکھیا پیسے وچ رکھنے۔ اے آ، اے سارے پیسے، اے 2000 روپیہ اوہدے کول لیا پپو بلوچ توں۔ اے رکھنے وچ، کوئی پیسے ویکھسی، انہاں نوں پتہ لگسی شاید جیہڑا نا اس ٹوپی چ پیسے رکھنے۔ لایو بشیر گھوٹو، لما ہو جا۔ اوہ، پیسے تاں اوہے پئے ہن۔ پیسے ودھے ہی کئی نہیں۔ تے اس مینوں آکھیا ہی، بھاویں کجھ ہو ونجے، توں سائیں ونجنا تے سائیں گھراڑے چ ونجنا، اکھ پٹنی نہیں۔ چلو، اے ہی کرینے آں، اوہدی اے ہی منینے آں، ہن گھراڑے چ ہی ہو وینے آں تے اکھیں نوٹینے آں۔ ہاں، وچھائیاں پئیاں نا، لگ گئی چمکیلا تیری دیہاڑی۔ ایندے میں ڈبل تاں کراں پیسے۔ اے تاں کوئی ٹوپی لے گیا۔ ہاں، اے کی؟ اے 5 ہی وجدے پئے ہن۔ تے پپو بلوچ ہی آیا پیسیاں دے پاروں۔ نکل گھوٹ محمد آ۔ میں تینوں پیا آہنا، نکل، نکل، اتھوں نکل۔ نکل۔ او کھلو ونج، 5 وج گئے، پیسے کڈھ۔ ہاں؟ پیسے کڈھ۔ پیسے کڈھ؟ ہاں، 5 وجے the time آہی، ٹائم تک۔ تیرے کول کیا ٹائم ہے؟ 5۔ اوئے حال ہے چمکیلا، مینوں چنگا مشورہ دتا ای۔ او دھاڑ۔